بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم کلام محمد کلام خدا فرمان نہ بدلا جائے گا، شاہی کو بدلتے دیکھا ہے، شاہوں کو بدلتے دیکھ لیا، مگر مدینے والے کا فرمان نہ بدلا جائے گا۔ پھر میں بھائیاں دی فرمائش کیوں نہ پوری کر دیواں، میں پوچھنا فلک دے تاریاں نو، اچھی بولو سارے، میں پوچھنا فلک دے تاریاں نو، لوکی سوں گے تسی کیوں جاگ دے ہو، چمک چمک اسمان دی بنے زینت، جھک جھک کے تھلے کی چانک دے ہو، مینوں آکھے آ فلک دے تاریاں نے ساڈی پیش ذرانہ جام دیے، وس چلے 126 چاکے آ جائیے، جتھوں آواز قرآن دی آم دیے۔ پھر میں کیوں نہ اللہ دی رحمت دے نال اس رب العالمین دی عظمت دے بارے دو چار اشار تہاڈے سامنے پیش کراں۔ زمیندارو ہل واؤندے ہو، پٹھے گڑدے ہو، وڈ کے مجھاں اگے پاؤندے ہو تے مجھاں تھلیوں تازہ تازہ دودھ دین والا کون؟ اچھی بولو، مجھاں تھلیوں تازہ تازہ دودھ دین والا کون ہے؟ ساؤنڈ والے ذرا ساؤنڈ سیٹ کر لا، تیری مہربانی جاندیاں جاندیاں دعا کر دیاں گا، دسو ایمان نال مجھاں تھلیوں تازہ تازہ دودھ دین والا کون؟ پھر مینوں کہنا پوے گا پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے، کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے۔ جھٹکا جا بندہ جھٹکی جی بولی دے اندر سمجھاونا چاہنا رب العالمین دی عظمت نو، پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے، کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے، تے دودھ دے وچ دہی تے دہی وچ تھلدا اے، مر جانیا مر جانے مالک زندہ اے۔ اچھی کہہ دیو، او ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے، مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے، تے کدھروں بنیا بندہ تے کدھروں پرندہ اے، مر جانیا مر جانے مالک زندہ اے۔ پھر میں کیوں نہ استاد محترم دی فرمائش پوری کر دیواں، سونے نبی دی شان دے بارے دائی حلیمہ دے کول جناب اودیاں سہیلیاں آ جاندیاں، دائیاں آ جاندیاں تے آ کے پوچھدیاں نے نی حلیمہ پہلے تو بھکھا نال تڑپدی نظر آندی سی، اج خوشحالیاں کیویں آ گئیاں؟ آکھیا مینوں رب نے لال ہی ہو جا دتا ہے جدے آن دے نال برکتاں ہی برکتاں ہو گئیاں، تے جدے آن دے نال جنہ بکری دے تھنا وچوں دودھ لبدا نہیں سی اج دودھ مکدا نہیں۔ تو پتہ کی آندیاں نے؟ سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال؟ جے اگر سمجھ آئیے اچھی کہہ دیو سبحان اللہ۔ سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال؟ کیڑا لال؟ اکھیاں مازاغل بسر واللیل دے سونے وال، اکھیاں مازاغل بسر واللیل دے سونے وال، لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال، سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال؟ جی سمجھ آئی اچھی کہہ دیو سبحان اللہ۔ ساؤنڈ والے راضی ہو گیا میں، اللہ تیرے تے بھی راضی ہو جائے۔ پتہ کی آندیاں نے سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال؟
وال اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال حلیمہ سعدیہ فرماندیاں نے او تسا چایا نا اے یتیم جوہا پر اے رب دی تقسیم جوہا تسا چاہ لے بال امبیران دے اچھی بولو تسا چاہ لے بال امبیران دے تانو بوہن مان جگیران دے معاشر تک کوئی نہ مل سی میرے ان بختان دے نال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال لب کھولے تا قرآن بنے لب کھولے تا قرآن بنے منہ بولے تا برہان بنے والضحیٰ دے چہرے والیا واللیل دی زلفاں والیا کون کرے تعریف تیری تیرا حامد ذوالجلال کہہ دیو سبحان اللہ نبی دے دیوانے اور پروانے اچھی کہہ دیو سبحان اللہ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال لکدا چھپدا چن اسانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال حلیمہ سعدیہ فرماندیاں نے جنوں یتیم سمجھ تسی چھوڑائیاں دولت پیچھے منہ موڑائیاں او تے سوہنا بے مثال بھی اچھی کہہ دیو او تے سوہنا بے مثال ویے نالے آمینہ دا لال ویے او تے سوہنا بے مثال ویے نالے آمینہ دا لال ویے جس دے آیا بھوک مٹ گئی میں تے ہو گیا مالو مال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے تو لال میرے استاد محترم شیر پاکستان مولانا منظور صاحب فرمایا کر دے سن سیرت کتنی پیاری صورت کتنی پیاری صورت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال ان سارے پیغمبر آلہ نہیں سا حضور دینال کیوں نہیں سا کوئی بستیاں تے شاہران دا نبی میرا سوہنا نبی دو جہان دا نبی فرشان دا نبی ارشان دا نبی فرشان دا نبی ارشان دا نبی لا محدود رسالت ہے او دی شان بلند و بالا ان سارے پیغمبر آلہ نہیں سا حضور
نور دے نال میں پھر آکھیا اکھیاں ما زاغ البصر واللیل دے سوہنے وال لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال سہ سہ اندر دم دم اندر سونے پیر نو میں سلام آکھاں جنڈا ہاتھ جی دے ول حمد والا اس بشیر نو میں سلام آکھاں او طٰہٰ یاسین دی شان والا اس نذیر نو میں سلام آکھاں جیڑا کمبلی اوڑھ کے واز کردا او دی تقریر نو میں سلام آکھاں جدے گھر نو گھیریا کافراں نے اس حسیر نو میں سلام آکھاں دن رات سلام سلام میرا اس سرکار نو میں سلام آکھاں اچھی کہہ دیو اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چن اسمانی ویکھ کے حسن جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی اے تو لال السلام علیکم